علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے جوان پتر وال تک دے پینے 18 سالاں دا جوان بچہ اکھاں دے سامنے ہووے اور کسے سیر تے جان دی اجازت نہیں منگدا پیا، سفر تے جان دی اجازت نہیں منگدا پیا، بلکہ ہم شکل مصطفیٰ شہزادہ علی اکبر شہید ہون دی اجازت منگدے پینے۔ ارے کون علی اکبر ہے جنوں تک کے تے نبی دی تصویر سامنے آوندی ہے۔ میرے آقا دے وصال تو بعد جدوں حضرت سیدنا شہزادہ علی اکبر دنیا تے آئے نے، ایڈا سونا وجود ہے، ایڈا سونا چہرہ ہے، جدوں صحابہ نو میرے آقا کریم دی یاد آندی ہے، صحابہ امام علی مقام امام حسین دے گھر حاضر ہوندے نے، کہندے نے اے حسین ذرا اپنا پتر اکبر تے وکھا۔ اکبر نو تک دیاں وچوں آمنہ دے لال دی جھلک نظر آندی ہے۔ او میدان کربلا دے اندر حضرت علی اکبر اپنے ابا جان دے سامنے حاضر نے، ہاتھ جڑے ہوئے نے، کہندے نے ابا جی میں نے اجازت دے دیو میں نہ کوفیاں یزیدیاں دے نال جا کے لڑائی کرا، میں نے پتہ ہے شہادت اللہ نے میرے بھی مقدر اندر لکھ چھڑی ہوئی ہے۔ میرے بھائیو سوچو تے صحیح باپ واسطے کیڑا اوکھا کم ہوندا ہے، اپنے پتر نو کس میدان اندر ٹوردا پیا ہے، کس میدان دی اجازت دیندا پیا جتھے جا کے اس دی جان نکلنی ہے، جتھے جا کے روح پرواز کرنی ہے۔ امام حسین نو پتہ ہے میرا پتر اس جگہ تے جان دی اجازت منگدا پیا ہے جتھے جان والا کوئی واپس نہیں آیا۔ عباس گئے نے اپنے قدماں تے چل کے گئے سن، حسین دیاں کندیاں تے لاش بن کے واپس آئے نے، اور محمد گئے نے قدماں دے نال چل کے گئے سن، لیکن امام حسین نے لاشاں جھولی وچ جا کے لیانیاں نے۔ حضرت قاسم جوان امام حسن مجتبی دا شہزادہ ہے، گھوڑے تے چڑھ کے گئے نے، لیکن چاچو امام حسین نے اپنے مونڈے تے شہادت دا دولہا بنا کے لے آندا ہے۔